يوم تغدى سامن شن شاید مسئل ساکر یا ربیت جناب مقصود حسین جعفری اور شادیر کی تاخر میں دے پر اور ندے پاس ساکر یا ربیت جناب سردار سمر عباس دمرہ سر کی تاخر میں دعا دعا دیکھا تھا تماشہ دعا براہ حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل غریجہ کا حجت من الحسن صلوات علیہ وعلا عبائر فی حاضر حصات فی کل ساتھ ومن شعات لیل والنہار ولی و حافظ و قید من اصر و دلیل و این حتا تسکنہ و ارزق طوبا و دلتیہ فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد رب صلی علی محمد و آل محمد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا رب اللهم صل على محمد وعلى آله صلوات پڑھو صلوات الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات پڑھو شروع کی دیں ہر بندہ اپنے استاد دا پڑھے تو میں بھی تو پڑھ سکتا نا مقدور پڑھی اٹھتری والے مکمل کہ ایک شیر پڑھے کہ ڈیڑھ پڑھے بزرگ تشریف فرما ہو میں جناب کی مہر لگانا چاہنا اور ایک فقرا دی نگری ہے میرے استاد دی زندگی گزر گئی جناب دے سامنے پڑھ دیا سلوات پڑھو سارے Yeah.
وسدا رکھے حقیقت نوشتا بادشاہ رکھے تو سنن دا معیار ہے تو میرا دل ہے میں دوبارہ شعر پڑھدا تھوڑا جا سو بھی میرے آپ سیٹ تھے بیٹھے دعا کرو یہ سیٹ ہو بجے ایک سلوات پڑھو سارے حضرات مل کے مولا آباد رکھے ہاں بالکل ہی میں لے وہ بزرگ پہلی تو گل یہ اچھے گھیو دے پلے ہو ساکو بریلر تے ڈالڈا کھا گیا مولا بہادر حسین تو بس درک بہت سونا بسم اللہ کوئی دیر نہیں لگتی رومن دی آج پنجی محرم ہے سید الساجدین زین العابدین
میں صدقہ تھی گا کہ رت رونے والا امام اپنے زمانے دا علی مجبوری سننی ہے ماما تے بھیڑی دے محمل نالن یہ ہے بلوڑ تطہیر دا ہے پردہ میں اور یہاں کدی پڑھے لے تطہیر دا پردہ ماما تے بھیڑی دے محمل نال آ کھڑے مقتل وچ میں صدقہ تھی پاوا میں صدقہ بسم اللہ سادات غیر سادات دی نگری ہے ایویں ڈٹھا ہر شہید دے پاسے عبرت دی انگل منہ وچ پائی ہے جڑی حسرت پڑی سی اوہ نہ ساوا کہتا بلوڑ دی نگری ہے بسم اللہ وہ بے وارسا چھوڑی درد بھلا بسم اللہ بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کر روڑ والا نو یہ دی سونی ہے بیٹھے کر دی اپنے زمانے دا علی نٹھی چاچی آباد دی لاش سے تقسیم میں صدق تھی ماں میں دارین قربان کرم اکبر بھرا دی لاش سے تقسیم قاسم بھرا دی لاش سے تقسیم ٹردا ہویا دستور بہادر نو بہادر نال پیار ہوندا ہے شریف نو شریف نال غیرت والا نو غیرت والا نال پیار ہوندا ہے اپنے زمانے دا علی ٹردا ہویا اپنے دوجے زمانے دے علی دی لاش تے آکھڑا سادات غیر سادات چاچی آبادی لاش تے آکھڑا ڈٹھا لاش وچ تقسیم سجاد جڑی گل کیتی ہے چاچے دے پاسے دیکھ کے فرمیندن میرے پیو بسم اللہ تے بہو رونا یار سجادہ دا گڑے میرے پیو دی کمر دا زور چاچا او جرنائل غریب سپاہ دا وہ تے کو دسنا یا گیا لے برکا وچو بن دے آ ندیم بسم اللہ ماتم کر ماتم آئے حسین بسم اللہ بسم اللہ بسم اللہ وہ گوند سنا گیا لے برگا وچ بن دے ہو جیو بھائی ہو گئی مجلس بسم اللہ اچھا سجادہ دا نئی ویر دی لاش تو بین اٹھی دی او قانون اے کل دنیا دیر نہیں لگتی رومن دی تارے دل وچ قبر حسین مولا تانوں آباد رکھے حسین تانوں وڈے رنگ لاوے
ایک حصہ کیتا ہے مکمل، جی اجازت دیو دوجا حصہ مکمل کراں۔ میرے حصے دی مکان ہو گئی۔ ایک قصیدہ اپنے استاد مرحوم دی یاد دا پڑھ دیواں، ابھی تک گھبرائے تو نہیں بیٹھے ہیں، بہت جلدی دے نال مولا تانوں وسدا رکھے، ہاں مولا تانوں آباد رکھے، سخی حسین تانوں وڈے رنگ لاوے۔ میرے استاد مرحوم دا شاہکار نالے موجدے والا قصیدہ، موجدے والا بزرگاں دے ویلے دا قصیدہ، 1960 دا پڑھا ہویا قصیدہ۔ بسم اللہ بھائی جان، 1960 دا پڑھ ہویا، سناواں جناب نو ایک گل سن دیو، اس بعد میں قصیدہ فوراً شروع کرنے لگا چونکہ لمبا ٹائم نہیں۔ میرے عزیز بھتریجا ہے ساڈا، انہاں دے والد نال سمجھے سا پڑھیا، مولانا درجات بلند کرے سردار خان ڈومرے دے، تو یہ نہ آخن جو چاچا لمبی تھی گیا۔ بہرحال ہک دا ہک شعر میں استاد دی یاد دا سنوینا، ہاں میرا دل آ گیا۔ مولا تنو آباد رکھے، حاکم شام نے پروگرام بنایا جو میں جلسہ کراواں، ہزار بندہ انوائٹ کراں، جس وچ صبح تو لے کے شام تائیں بنی امیہ دی تعریف ہوئے، سارا بھی میں سنا تے خوش ہواں۔ توجہ بھائی، اذا مشیر عمر بن عاص اس نال اس مشورہ کیتا، اگر میرا دل نے میں جلسہ کروینا، ہزار بندہ سڑوینا، لنگر پکینا، سارا ڈی کھاسین، جھوٹاں دی جھوٹی تعریف ہو سی میں سن سا تے خوش ہو سا۔ آدھا بہتر ہے، سونی گل ہے، لیکن یاد رکھ اے عرب دے لوگ ہیں، سارا ڈی جلسہ سن سن شام نو گھر ویسن، انہاں آکھنا سارا ڈی اپنی تعریفاں آپ کریں دے رہن، علی دا تے نہ کہنا چاہیا۔ توجہ بھائی، سمجھدار مجمع بیٹھا ہے میرے سامنے، سمجھدار بیٹھے ہیں، علی دا نہ کہنا چاہیا، ادھا کیا کراں، اے عمر آ سلا دے جے کر، جتے ہزار بندہ پیا سٹوینا ہے نا، ایک علی علیہ سرچ ایک علی علیہ سرچ، اے حاکم شام، ضروری نہیں نہ چاہیا ونجے، حاکم شام آدھا ہے ساری زندگی میرے نالو بد دیانتی تے چلاکی اگے رہے ہیں، اے میرے استاد مرحوم دے لفظ ہیں، لیکن آج رہ گئے ہیں۔ وہ آدھا ہے وہ کیوں رہ گئے ہیں بھائی، میں مشورہ دیتا ہے تو آدھا ہے رہ گئے ہیں، آدھا رہ اس واسطے گئے ہیں، تو آدھا ہے نا جو ایک علی علیہ سرچ تے او علی علیہ آ گیا ممبر تے، تے بات میرے پلے تا کاکھ نہیں رہنا۔ بولو یار، بولو یار، پچھلا مارکا جلا کے جی، میرے پلے کاکھ نہیں رہنا، آدھا گھبرا نہیں، یہ تو بندوبست میں کرنا کیویں۔ وہ آدھا جنا علی علیہ سی نا ممبر تے، این شام دے ویلے اسنوں ٹائم دسائیں، اذانہ دا ٹائم ہو سی، جنا اذانہ ملن سن، اذانہ شروع کر دسائیں، اُدھا بیان رہ ویسی، پروگرام طے ہو گیا، جلدی پہ کرے، پروگرام طے ہو گیا، اس وقت دا دیوانہ، اس وقت دا ملنگ ابو منصور مظفر، یہ بلوٹ نگری ہے، یہ فقرا دی نگری ہے، ابو منظور مظفر نو ملی دعوت، سارا دن آیا کونے چ بیٹھا رہا، جھوٹاں دی جھوٹی تعریف سندا رہا، چپ کر کے بیٹھا رہا، عین جنا شام دا ویلا ہویا تے اذان ہن ملن والی ٹائم آ گیا نزدیک، اس وقت دے سیکٹری نے چلاکی کی تھی، دیکھ کے دے جی ایویں کرو، ہن تواڈے سامنے علی دا دیوانہ، علی دا ملنگ اپنے پیر علی دی تعریف کرے سی۔ شالا جیو بھائی، شالا جیو بھائی، زندہ باد۔ اے ڈیرہ اسماعیل خان تے بلوٹ گرد و نواد سڑنا لیو، تشریف فرما ہو، ایک وہ نمی شے میں نہیں پیا پڑھتا، تو آج ذہن تے موجود ہے، لیکن گل کی دیا یہ موجدہ، ایک قصیدہ نہیں، یہ موجدہ ہے میرے استاد دا، اس مرد کلندر سید ہے موجدہ نے، میں جناب نو سناون لگا، اپنے پیر علی دی تعریف کرے سی، جدہ فیکٹری اعلان کیتا نا، ابو منصور جلدی دے نال اٹھیا، نالے نہیں سنبھلیا، جلدی دے نال ممبر تے آیا، مارکے دے پاسے نہ ڈٹھا، سورج دے پاسے ہاتھ ودھا کے آدھا ہے للا میں، شالا جیو بھائی للا میں، اے ہائی مودت آل محمد رکھن والا، اے ہائی محبت آل محمد رکھن والا، علی دا ہائی سچا ملنگ، سورج دے پاسے آدھا ہے للا میں، دوجی گل کر کے آدھا جب تک میں نہ آکھاں،
پہنچیو بھائی، مولا تمہیں بات رکھے، جب تک میں نہ آکھا ابو منصور مظفر نے اس دور عربی زبان نال گل کی تھی، میرے استاد مرحوم پنجابی زبان کا قصیدہ پڑھ دیا، ہوں سمجھ آ گئی ہے نا، اب قصیدے کی سمجھ تو آ گئی ہے یار، بولے سو یار، مولا تمہیں بس رکھے، مولا باد ابو منصور مظفر نے سورج نو آخیا نہ لاویں جب تک میں نہ آکھاں، بس جی گل کی تھی وہ میں جناب قصیدہ سنوا لگا، تو سر نعرہ سناؤ جو میں قصیدہ شروع کر دیا، ابو منصور جاوینا رکیا جا کوئی نہ، ایویں حق تے سنن دا پڑھن دا بولن دا، یہ فقرا دی نگری، سورج رک گیا پر رکیا جو صحیح کوئی جواب ہی دیتا، اس جواب دیتا جا کوئی نہ، آ میرے سامنے آواز آئی وچوں سورج دے، سورج بندے ہو گئے حیران پریشان، آ دن کیڑا عمل کر دیتا سا، سادا بانگا تیار کھڑے دی لہدا نہیں اولان ملدی نہیں، علی دے ملان کیڑا عمل کر چھوڑا جو سورج روک دیتا سا، اے بندے ٹر دے ہوئے ابو منصور دے کول آئے،
کیڑا حمل کیتا ہے کیا کرنا ہے کیا ورد کرنا ہے یہ سورج رک گیا اصل وضو کر کے بیٹھے ہیں کافی دیر اذان لینی ہے تو سورج نہیں پیا لگا کیا کیتا ہے کیا کیتا ہے اب منصور انہاں دے پاس دے کیا دا زہرا دی پا حسین تو بڑے رنگ لگ کیا بات تے سنن دی ایویں تعریف لوک لاہور دیا کہ لاہور بن گیا بلوٹ بھی سن سن جان لیا زہرا حیدری زہرا منصور دے میں کو قسم لی دی ذات دیے میں باسا دائے لا سینا بیلا رکھتا ہون نارا سنانی رنا دے سوڑ دا جا جا بیلا رکھتا بے سورت گل ملائیں گے سوڑ دا جا جا بیلا جی اچھا ہاتھ نہ بدو میں لگ دفعہ کھا بند پڑھنا ہے زیادہ نہیں مکانی میری سدی ہو گئی جڑے سید بیٹھے ہو جڑے رون واسطے سکھ میں دعوت دینا اج پنجی رجب میں مزو تیار کی کھڑا جناب سید ساجدین چونکہ شہادت آخر والے بندہ پڑھدا ہوندا ہے ہاتھ جو مکی زخمی پھوپھی ایک واری گل سنو یار ہاتھ جو مگے تھکیاں پھوپھیاں ہاتھ جو مگے رولیاں پھوپھیاں او یا کے صبراں دا سلطان او جا اکبر دی تو لایا ہایا جی او سادا بسم اللہ بسم اللہ بسم اللہ